میں چورا شریف پہنچنا ہے تو اجازت ہوئے تو کدھر راہ چ نہ کھا لواں. ماں نے اجازت دیتی تو ٹورے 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 تو چورا شریف چلے گئے. ہن میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا. انہاں دے جان دا انداز ہوندا سی کہ جدو آپ نے علی پور سیدہ تو چلنا تے مریداں نو فرمانا کہ خالی بوریاں تے توڑے لے جاؤ. توڑے چورا شریف بوریاں لے کے جایا جے. پوچھنا حضور وجہ کی ہے؟ فرما چورا شریف جا کے دساں گا. چورا شریف جدو پہنچنا تے لنگر کھا لینا. پیر جماعت علی شاہ نے فرمانا میرے مریدوں آ جڑے چورے دے لنگر دے چورے چورے دے لنگر دے چورے نے اے اپنی بوریاں چ بھر لو. مریداں نے چورے بھر لینے. ایک دن بابا جی سرکار نے دیکھ لیا فرمان لگے جماعت علی کی پیا کرنا ہے. عرض کی تھی بابا جی میں چورے دے چورے علی پور لے جانا. اوتھے جد عرس کراواں اپنے لنگر وچ چورے دے چورے ملا لینا. میرا لنگر کدے گھٹیا ہی نہیں. بابا جی نے سینے لگا کے فرمایا جماعت علی شاہ تو دنیا دار فقیر دا نوکر نہیں, چورے والے دے فقیر دا نوکر ہے. تو فقیر محمد دا نوکر ہے. فرمایا جاؤ چورے دے چورے کھاندا رہی. جیڑا تیرے بھوکے آوے گا او دی بھوک بھی مک جائے گی, دکھ بھی مک جائے. اللہ